دی بارگاہ دے اندر چلنے آؤ بابے دے کول پوچھ لیندے آ بابا اج میلادیاں تے فتوی لگ رہا ہے اے کھڑی دیا تاجدارا اج میلادیاں تے بدعت تے فتوی لگ رہے نے سانو دسو تے صحیح نا ساڈے تے فتوی لگ رہے نے اے میلاد ہے کی سی اے میلاد کیوں آکھیا جاتا ہے آج سے کھڑی رومی کشمیر آپ دا قلم اٹھتا ہے میرے پاک میاں صاحب رحمت اللہ علیہ لکھتے ہیں قدر نبی دا قدر نبی دا اوے کی جاننا دنیا دار کمینے او قدر نبی دا جانن والے سو گئے وچ مدینے رومی کشمیر قلم اٹھایا پھر لکھتے نے او لوگو او میلاد منان والے تسی بڑے خوش قسمت لوگ ہو تسی بڑے